السلام علیکم۔ سیانے کہندے وی جیہنے تمبی سوائی ہووے نا، اوہنے موتن نوں راہ وی رکھیا ہوندا۔ ہن امیدوار جیہڑے آ، ایہہ اینا خرچہ کر رہے، ایہہ ایہناں کول پیسہ کتھوں آیا؟ ایڈیاں ایڈیاں گڈیاں کروڑاں روپیاں دیاں، قافلے گڈیاں دے، ہوائی کیمرے، گڈیاں پھلاں نال بھریاں، جتھے کھلوندے آپ ای سٹن لگ جاندے۔ ایہہ تینوں لگدا وی ایہہ تیرے میرے بھلے واسطے لگے؟ ایہناں نوں پتہ وی ایہناں دا ایہہ 10 گنا ہو کے مڑ آنا۔ فیر دکھ اس گل دا وی جدوں اسیں سددے سی، اودوں تاں آئے نئیں۔ ہن بوہے بوہے ٹھنڈ دے وچ رب ولوں ایہناں نوں سزا لگی آ، ہن پھردے پتیسا ویچ۔ جے اودوں کھلو جاندے، اسیں کھاد کھاد کردے سی، ساڈے نال کھلوندے، سانوں ملاں پیسے نئیں دیندیاں سی، اودوں نال کھلوندے، لے ایہناں تے منک ای کوئی نئیں سی۔ پر سیانے کہندے وی مجھ دا دھیان کٹے ولے، کٹے دا لیوے ولے۔ ایہناں نوں اپنے ووٹاں نال غرض آ، ہور کجھ نئیں۔ ہن کسے دا کوئی ڈنگر وی ٹھنڈا ہو جے نا، تے اوہدا وی منک کرن آندے۔ بلکہ توں کہہ وی سانوں آہ بلی جیہڑی آ ایہہ ستاندی، لے بلی وی اینی ٹھنڈ چ پھڑ کے چھڈ کے آن گے۔ بلی پھڑنی کڈی اوکھی۔ گل ایتھے پہنچی ہوئی۔ ایتھے آیا وڈی گڈی دے وچ، کہندا جی میں تہاڈا خادم۔ میں کہیا بھائی، خادم وی راہ راہ دا ہوندا۔ توں آپدا منہ ویکھ، ساڈا دیکھ۔ ساڈے کول تھیلا کھاد دا نئیں لیا ہویا۔ آہ سائیکل دا چمٹا ٹٹا، تیسرا دن آ، اوہ نئیں ویلڈ کرا ہویا۔ توں کروڑ روپے دی گڈی چ آ گیا خادم صاحب۔ فیر جلسیاں دے وچ ایسے ایسے جھوٹ، طوفان، کڑل ماردے، سانوں پچائی آندی سن کے، ایہناں نوں نئیں آندی۔ ایہناں دا حساب آ وی کوئی بندہ گیا نا جج صاحب کول تے جج کہندا وی کی رولا؟ کہندا جی میرا نا ایڈا ککڑ ایہہ چوری کیتا ایہناں نے۔ جج کہندا وی ایڈا ککڑ؟ کہندا جج صاحب، تسیں کاہلے پے گئے، ہیٹھلا ہتھ اجے آ رہیا سی۔